پتر، اوتھے آواز وی مارنی سی، ہور بچیاں نوں سدنا سی۔ نیڑے کر، نیڑے کر۔ چلو۔ بھجو، بھجو، بھجو۔ چلو، چلو، بھجو، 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 بھجو۔ لے۔ چلو۔ ہور لے جا، ہور لے جا۔ ہور وی بچیاں نوں بھیجیا جے۔ او یار، اولیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ، اندروں کرسی چا۔ اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی گل ہے جناب سلے۔ آ بڑا نیک کم کیتا ہے۔ یار، اپنا حق بندا ہے، فرض بندا ہے۔ بالکل، بالکل، میں وی جا کے لینا۔ وعلیکم السلام پتر، کی حال؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ چاچا؟ ٹھیک۔ ویسے کم تے بالاں دا ہوندا ہے۔ کوئی نہیں، خیر ہے۔ چلو۔ ثواب دا ہے پیون۔ تسی پانی ونڈدے پئے، بھاویں بال آون، بھاویں وڈے ہون، تسی تے نہیں، نہیں، میری دھی، میں ویسے گل کیتی۔ چلو، پانی پھر ہور پا دے تھوڑا۔ ہور۔ مینوں ہاسا آ گیا تہاڈی گل سن کے۔ بالاں نوں ہی گھلیں، بھانڈے لے کے آ جا۔ اچھا۔ اچھا، سنا رولے۔ ہاں جی، ٹھیک ٹھاک۔ میں وی میرے خیال ہے کل ونڈدا پئیں۔ ہاں، میں کل ونڈی آئی سارا دن، صبح توں شام۔ بال دسدے پئے، بال گئے آ نا لون پانی۔ بہوں، بہوں۔ ہاں، دسدے پئے کہ چاچا رولا جیہڑا ہے نا، ہاں جی۔ اوہ وی ونڈی جاندا۔ وعلیکم السلام۔ ہاں شوکے، کی حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بہہ کے پی لے، بہہ کے، بہہ کے۔ بہہ کے پیونا چاہیدا پانی، ثواب دیندا۔ ہاں؟ تیری امی دا حصہ؟ اچھا، میں آکھیا توں تک لے گیا، نیڑے کر گلاس۔ چل، آ نمبو بھاویں کھا لویں۔ ہاں، پتر ہور ہی لینا ہے؟ ہاں؟ ہور پینا بیٹا؟ ہور ہی پینا ہے؟ بس، ویکھ، نکو جیہا بال راضی ہویا جاندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ ہیلی کاپٹر تاں واہ واہ ہی گھابریا ہویا۔ آ وڈا گلاس پا دو، مگا پا۔ گرمی تے دھوڑ کڈھی کھلی۔ آ تاں بڑا چنگا کم پئے کردے ہو یار، ثواب دا کم ہے۔ ہور سنا، طبیعت صحت فٹ رہندی ہے؟ ہاں، شکر اللہ دا، توں باہر والا سنا۔ میں ٹھیک ٹھاک۔ تسی کی ونڈیا ہے؟ اسیں وی پانی ونڈیا۔ پانی ونڈیا۔ نہیں، نہیں، کل او میرا خیال ہے ونڈی۔ پانی دا گھنا ثواب ہوندا۔ ہاں۔ ہاں جی۔ باقی او آپدی مرضی ہوندی، کئی دودھ سوڈا ونڈ دیندے نے۔ پجا دی گل ہے نا۔ ہاں، پجے دی گل ہے۔ میں نا، میرا ایہہ ذہن سی، میں کہیا مٹھی شکنجی بنا لیندے آں۔ اک تاں بال خوش ہو کے پی لیندے نے۔ ہاں جی۔ چنگا گل۔ ہاں۔ بس۔ ہور؟ نہ۔ پی لو ہور۔ نہیں، بس۔ ایڈا وڈا بندہ ہی۔ دیوار کے بڑے بوائی بیٹھا۔ راہ چ ونڈیندا پیا، اتھوں پیتا ہے۔ پانی پینا چاہیدا، ثواب دا کم ہوندا۔ بالکل، بالکل۔ چنگا۔ اچھا، توں آیا تاں مینوں چیتا ہی کوئی نہیں۔ میں تینوں پچھ لواں۔ السلام علیکم۔ جا کھلا۔ وعلیکم السلام۔ بھائی، پانی دے۔ تھوڑا نیڑے کیتا کرو، ہیٹھ ڈلدا ہے تے گناہ ہوندا ہے۔ چلو۔ ہور رولے؟ اللہ دا شکر ہے۔ آ دو چھٹیاں ہن تے میں تاں شامی وی باہر چونک وچ بیٹھا رہیا۔ صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پانی نہیں دیو۔ نیڑے کرو۔ لو جی۔ کتنے جی بندے نے؟ اسی پنج بندے بندے ہاں۔ صحیح۔ بڑا اچھا۔ میاں دی سنا، ٹھیک رہندے؟ ٹھیک ٹھاک، میاں وی ٹھیک ہے، ساڈے ماں پیو وی ٹھیک ہے۔ ہاں۔ تے کل تسی شبیل لائی ہے تے لڑدے پئے آ، خیر آئی؟ لڑدے پئے آں، برف کوئی نہ ہے، تاں واسطے لڑے آں۔ اچھا، اچھا۔ تے بڑا چنگا کردے پئے جیہڑا پانی دیندے پئے ہو۔ ہاں، بس نہیں، ہن تہانوں پتہ وی اج 9ویں محرم دی ہے۔ ہاں۔ تے چلو۔ صحیح ہے، چلو۔ صبح ہن کے دیاں دیگاں کروں میں؟ لیا۔ ہاں، دیکھنے آں۔ اچھا۔ صبح دا میری صلاح وی ہک تاں جیہڑا ہے نا، صبح دا حساب ویکھاں گے جو بنیا کریا۔ او کیویں اندر منہ چ کڈھی گل جیہڑی نہ ہووے۔ نہ، میرے دل نے دو دیگاں چاولاں دیاں کراں۔ ہاں۔ او صلاح بنائی۔ چلو، اللہ خیر کرے۔ ہن آپاں بھائی وال وی ہاں، کم دے وی۔ بالکل۔ تے میں اوہا تینوں کروں ہے کہ آ جاویں میرے کول یا میں تیرے کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہور مٹھیا؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ گھر بار بچے ٹھیک نیں؟ مٹھیا، او تیرے بھرا طوطی نوں ڈگا ہا، سٹ لگی سی، او ہن کوئی بل ہے؟ ہاں، شکر اللہ دا، ٹھیک ہے ہن اگے نالوں۔ او ٹردا پھردا ہے؟ ہاں، ٹردا ہے۔ چلو، شکر۔ اللہ اونوں صحت۔ پیو وی ول رہندا ای؟ ہاں جی۔ اچھا، مینوں واہ واہ دے، حالانکہ ہکے محلے چ رہندے، کم توں اساں تے ٹائم نہیں لبھدا۔ مینوں میرا خیال سال ڈیڑھ ہو گیا اوہدے متھے لگے۔ ہن گھر ہی ہوندا ہے۔ گھر ہی ہوندا ہے۔ انہاں دکان چھوٹی جہی بنائی ہے تے گھر ہی رہندے نیں۔ بچیاں دے کھان پین والی چیزاں انہاں رکھیاں ہوئیاں نیں۔ ہاں، نہیں، چنگا، چلو، گھر دا گھرے خرچہ چلیا رہندا۔ شامی کوئی چھلڑ آ جاسی کھاون جوگا۔ ہڈوں وی بندہ باہر جاوے نا، تاں بندہ محتاج ہو جاندا۔ بالکل۔ بندے نوں ٹرنا پھرنا چاہیدا۔ بس۔ مٹھے جاویں نا، بالاں نوں نا تھوڑا سد ماری جا، پانی پونی دا بنایا نا۔ ٹھیک ہے۔ اصل تے تاں گرمی بڑی، بال اندروں نکلدے ہی کوئی نہیں۔ گھر تے نکلن ہی نہیں دیندے، بچے بیمار ہو اوتھے جاندے۔ چونک وچ رکھو ہے نا، تے اوتھے بڑا رش ہوندا ہے، حالانکہ پچھے وی بڑے لگے نیں۔ یار، گرمی دی وجہ توں ایتھے آوے کہ ایتھے تاں کپڑا تانیا ہویا ہے، ایتھے تاں بیٹھے گرمی دے وچ مت وج جانی۔ صرف آہ ترلا ماریا۔ ٹھیک ہے فیر، ہاں؟ ہور پی لا، بس۔ نہیں، میں پچھے پیتا سی تے میں آکھیا گرمی ہے، گھٹ ہور پی۔ چلو۔ چلو صحیح۔ بالاں نوں گھلیں لازمی۔ ٹھیک ہے۔ پیو نوں دعا سلام دیویں ساڈا۔ اچھا۔ تے میں او گل پیا کردا ہی، ہاں۔ یا میں تیرے کول آ جاواں یا توں میرے کول، تے رل کے اکٹھا کر لئیے نیاز۔ توں پہلے آویں تے ساجھرے۔ ہاں۔ تے مڑ کوئی جگاڑ لا لیساں۔ چلو، ایہہ وی صحیح ہو۔ اللہ جانے عوام گئی کیہڑے پاسے۔ بس جیویں جیویں کوئی نکلدا آیا، ویہندا آیا، پتہ لگدا گیا، آندے رہسن۔ او بال کر کر۔ اگر چھات ہو جائے۔ کم کردے پئے۔ ایہہ پلاٹ کاہے لیا نال؟ ہاں؟ پلاٹ نال دا کاہے لیا؟ کیا پتہ لگا۔ صحیح۔ آ جا، آ جا فوزی، آ جا۔ فوزی، آ جا۔ فوزی، آ جا ایتھے۔ چھوٹے، ہور پینا ہے؟ ہور لے۔ ہور باجی، کی حال؟ اللہ دا شکر ہے، بابا، تسی سناؤ۔ اسی گواڑ تہاڈے لائی بیٹھے آں تے نکلے ہی نہیں ہو۔ پتہ ہی کوئی نہیں لگا، تے ہن بالاں جا تے دسیا کہ چاچا سلی ہوری جیہڑے نیں شبیر ونڈدے پئے۔ بڑی گل ہے، میں کہیا اللہ سوہنا بھائی ہر اک نوں توفیق دیوے۔ مولا پنجتن پاک دے، آپاں اماماں شہیداں واسطے جتنا ہو سکے اونا ہی کرو۔ ہاں جی، انشاءاللہ، انشاءاللہ۔ ہور چاچا بابا رانی؟ ہاں، شکر ہے اللہ دا۔ گھر بار سب خیریت ہے؟ ہاں جی، شکر ہے۔ اللہ سوہنا۔ فوزی، میں تاں نا بہہ کے پی لے تے ہور لئی جا گھر واسطے۔ میں پہلے ذہن بنایا کہ پچھلے ٹائم ونڈساں، فیر میں آکھیا جے پچھلے ٹائم کتے نکل گیا سو تاں کم خراب ہو جانا۔ صحیح۔ میں آکھیا جیہڑا کم نبڑدا ہے، ایہہ نبیڑی جاواں۔ صحیح۔ او سچی بھین فوزیہ، ہاں؟ فریج جیہی لدائی ودیا رکشے تے، خراب ہوئی ہے کہ وٹائی نے، نویں لئی نے؟ نہیں، او کند چ گیس پواون لایا۔ اچھا، اچھا، صحیح۔ ہلو چاچا، پا دے۔ گرمی وی ڈھیر ہوئی۔ بڑی گرمی، دن رات فریجاں چل چل تے بہوں رولیا، انہاں دی آتما رلی پئی، کی کر سکدے؟ بالکل، بالکل، کوئی شک نہیں۔ ہاں۔ برف لیاویں دی ہے تاں اوندا منٹ نہیں پوندا، کولر پائی دا ویلا۔ اصل گرمی نال بندے جیہڑے نا، بندے پگھردے پئے۔ بالکل۔ گرمی بڑی پوندی۔ آ جا، آ جا، آ جا پتر، آ جا۔ آ جاؤ، آ جاؤ۔ گرمی تھوڑی۔ ہاں؟ بہہ جا، بہہ جا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ہاں؟ ہاں۔ تھلے بہہ، تھلے بہہ۔ بہہ کے ثواب دے۔ ایتھے بہہ جا، ایتھے بہہ جا۔ ایتھے بہہ جا۔ واہ۔ یقین کر، دیکھ لے، حبس جیہی بنی کھڑی، حبس جیہی۔ کھلی جگہ ہووے نا، ہوا ہوو ہووے جتھے۔ باہر پنڈ توں ہووے بندہ تے کدے ٹیوب ویل تے منجی سٹی ہوئی ہووے۔ میرا ہن دل کردا وی پانی ونڈ کے نا تے ایں باہر کتے جاواں، جتھے ٹیوب ویل چلدا پیا ہووے تے کھالے دے اُتے منجی پاواں، اُتے گلا کپڑا کر کے تے سکون نال سوں جاواں۔ پہلے آپ ٹُبی مار۔ آپ ٹُبی لا کے تے گلا کپڑا تے مار۔ میں نا اے سی بن جاسی۔ پتر، ٹھنڈا تاں کوئی نہیں، پی لے۔ بس۔